بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں، بھیناں، بھراواں نوں میرے طرفوں السلام علیکم۔ تے ماشاءاللہ تہانوں پتہ ہے کہ اج منگل دا دن ہے، 4 تاریخ ہے فروری دی، کیونکہ اج ریٹ پچھاں گے، کوئی چیزاں نویاں آئیاں نیں یا دوسریاں چیزاں نیں، اوہناں دے ریٹ پچھاں گے۔ ریٹ پچھ کے تہاڈے اگے انشاءاللہ آگاہ کراں گے کہ تہانوں روزانہ دی معلومات ہووے کہ ہاں کہ اج دا کی ریٹ ہیگا۔ تے دوسری گل ایہہ کہ میرا دوسرا چینل جیہڑا ہے نا، اسلم یوٹیوب پر، اگر کسے دی ویڈیو یا مثال کوئی چیز ویکھنی ہووے نا تسی، تے اسلم یوٹیوب پر تے چلے جاؤ۔ اسلم یوٹیوب پر لنک اوہدا دتا ہویا وچ اسی، تے اوہ دوسرے چینل تے چلے جاؤ، اوتھے تسی جا کے ویکھ سکدے جے۔ جیہڑی آئی ہے نا، اوہ آئی ہے تر۔ تر دا اسی ریٹ پچھیا ہے مالکاں کولوں کہ 150 روپے کلو تر the rate ہیگا۔ 150 روپے کلو تراں the rate ہیگا، کیونکہ ایہہ نویں آئٹم آئی ہے۔ نویں آئٹم توں جیہنوں اسی کہندے آں خون دیاں بوتلاں۔ اوہناں گاجراں the rate پچھاں گے کہ گاجراں دا کی ریٹ ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، جینوئن گاجراں the rate کیہڑی ہے؟ ایہناں دا جی 30 روپے کلو تے 150 دیاں 5 کلو۔ 150 دیاں 5 کلو، 30 روپے کلو۔ سچے سودے۔ ایہدے وچ مثال دے طور تسی اک گجرولا بناندے نیں نا، جتھے تہانوں کلو استعمال کرنی پیندی ہے نا دوسری چینی، اوتھے تہانوں ادھا کلو استعمال کرنی پوے۔ میں کہنا انج یقین جانو، میں آپ خود وی کھادی ہے گاجر، اور میرے نال اک بچہ سی، اوہنوں میں کھلائی ہے کہ ساڈی شرط ہیگی سی، اوہنوں وی کھلائی، اوہنے واقعی ایہہ گل کیتی کہ واقعی چیز ویچدے پئے نیں، اچھی چیز ویچدے پئے نیں۔ سودے ویچدے سچے۔ کیونکہ سودا اج بس ریٹ تھوڑا جیہا چڑھیا ہے نا، تے ٹماٹر the rate چڑھیا ہے، 350، 300 دے رہے نیں اج۔ اج the rate جیہڑا ہے نا، اوہ ریٹ تھوڑا جیہا ٹماٹر دا جیہڑا ہے نا، اوہ زیادہ ہویا۔ کھول کھول، لوکاں نوں ذرا دکھا یار، چنگی چیز ہے تے دکھاؤ نا بھائی، چنگی چیز ہے تے دکھاؤ، کیوں نہیں؟ چنگی چیز لے کے آئی دی، گاہک پیسے نہیں بھردا۔ ایہہ وی گل ٹھیک ہے، اج کل گاہک نخرے چ ہے زیادہ ہی۔ بھائی ماشاءاللہ ڈنڈا سروس ہے۔ یعنی کہ اوہناں سارا توڑا جیہڑا نا کھول کے دکھا دتا ہے۔ اوہناں کہیا جی دیکھ لو، سارا توڑا دیکھ لو، کوئی شک نہ رہ جاوے کسے چیز دے وچ۔ ایہہ منڈی ہے، منڈی مقام دا کوئی پتہ نہیں ہوندا۔ السلام علیکم سر۔ سر کی حال، ٹھیک ہو؟ سر جی بھنڈی the rate اج؟ بھنڈی اج ہیگی جی 1800 روپے دھڑی تے چھولیہ وی 1800 روپے دھڑی۔ اچھا، چھولیے دا کی ایہدا مقابلہ ہیگا چھولیے دا تے؟ نہیں، بس اوہ وزن اوس حساب نال ہی ہوندا۔ اچھا، اچھا، اچھا۔ دیکھو جی، 1800 روپے بھنڈی ہے، دھڑی 1800 دی، تے 1800 روپے دی چھولیہ ہیگا۔ تے فریش بین سر؟ فریش بین 800 روپے دھڑی۔ 800 تھلے آ گئی 1000 توں، 1000 توں تھلے آ گئی، 800 تے آ گئی فریش بین وی۔ ٹھیک ہے، اگے وی کچھ چیزاں دا جیہڑا نا اسی پتہ کردے جانے آں۔ آہ ٹماٹر نیں، تہانوں اسی ٹماٹر دا پچھانے کہ ٹماٹر نے کیوں چھال ماری، اوہدی وی ریزن پچھنے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام چاچا جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، کرم مالک دی۔ ٹماٹر چھال نہیں مار گیا، چھال اوہناں دے پیسے نہیں وٹن ہوندے تے چھال کتھوں ماری؟ سنیا ہے نا ٹماٹر اج 300، ساڈھے لت بھجے۔ اج 350 ہویا نا، 250 توں۔ 250 توں 350 ہو گیا۔ ہاں تے چھال وجی نا۔ چھال وج گئی، اگلیاں دے کرائے وی نہیں اکٹھے ہوندے پئے۔ 600، 700، 750، 800 روپے دے ٹماٹر وکدے، 150 روپے دی خالی پیٹی ہے۔ اچھا سر جی، مونگرے دا کی ریٹ ہے جی سر؟ ماشاءاللہ بڑے پیارے آئے نیں، سستے ہوئے ہوئے۔ اچھا، ریٹ دسو، ریٹ۔ ریٹ ہو گیا 400، 350 دھڑی۔ تے بینگن؟ بینگن 50 روپے کلو۔ 250 دھڑی۔ ماڑو؟ ماڑو 150، 200، 150، 200۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں وی 150، 200۔ دیکھو جی، ایہہ روزمرہ جیہڑا نا ایہو ہی چل رہیا ہے سلسلہ۔ جناں تک مثال دے طور روزے آن گے نا، اوہناں تک امید بڑی کہ اینا ہی رہوے گا۔ ہاں، روزیاں وچ ویکھو۔ سستے، مصالحے مہنگے، سبزی سستی۔ اج گوبھی دا کی ریٹ سی؟ گوبھی ہے 70، 75 روپے۔ 70 روپے، 80 روپے، 100 روپے تک جیہڑا نا گوبھی چلدی پئی ہے۔ لالا، دھنیا کی ریٹ ہے؟ وی آئی پی دھنیا 60 روپے کلو، وی آئی پی۔ 60 روپے کلو، یعنی 300 نوں دھڑی پیندی۔ جیہڑا ہلکا ہے، اوہ سستا ہے۔ اوہ 200، 150، 200، 150 ہی وکدے۔ تے میتھی، چنگی میتھی ایہہ پئی ہے۔ میتھی جیہڑی ہے ساڈے والی ہیگی، ہور کسے کول نہیں ہیگی۔ ایہہ 50 روپے کلو۔ 250 نیں۔ عام تے 150 ہی وکدی پئی۔ 150 لے دی، لیکن اوہ جھاڑو ہے، بیماری پے گئی۔ ہاں، صحیح گل ہے۔ دیکھو جی، جیہڑی چنگی چیز ہے نا، اوہدا جے تھوڑا جیہا، کوئی اینا ریٹ the فرق نہیں ہے۔ میں دسنا، ریٹ the تھوڑا جیہا فرق ہوندا ہے، بس 19 تے 20 دا فرق ہوندا ہے، ہور کوئی ایسا فرق نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ لیکن اسی جیہڑی چیز تہانوں دکھانے آں نا، اسی اوہدی ورائٹی وی تہانوں دسنے آں کہ ایہہ اچھی چیز ہے، ایہہ تھوڑی جیہی ماڑی چیز ہے۔ اگے مٹراں the rate اوہو چل رہیا ہے، 250، 300، 250، 300 مٹراں the rate جیہڑا ہے نا، روزمرہ چل رہیا ہے۔ حاجی صاحب، اللہ دا شکر ہے، اسی ہر بندے دے پیار والے جی، ہر بندے نال پیار کرن والے۔ حاجی صاحب، اج the rate دسو نارمل the تے چنگے دا۔ چنگا تہاڈے سامنے پیا، ڈنڈا سروس ہے، 360 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ تے جیہڑا ہولا ہے، اوہ 250، 1800 من، 225، 250 ہے۔ تے ایہہ ماڑو؟ ماڑو 120 روپے دھڑی۔ 100؟ 100، خالی 100۔ خالی 100 روپے دھڑی ماڑو، 20 روپے کلو، ٹھیک ہے نا؟ ایہہ ویکھ، حاجی صاحب، ایہہ مال کنا تک ایویں رہنا ہے؟ ایہہ کم از کم کوئی ایہہ مہینہ لگ جائے گا۔ مہینہ لگ جائے، روزیاں تک؟ روزیاں تک۔ روزیاں توں بعد جھاڑو مارن گے۔ ہاں، فیر۔ فیر یا روزے آئے نہیں تے فیر جھاڑو مارنا شروع کر دے۔ فیر ایہناں کہنا، ہن کھلو جاؤ، فیر تہانوں پچھ لے۔ وچ دو چیزاں ہی مہنگی آئیاں، بھنڈی ہیگی سی یا مثال ہے چھولیاں۔ اگے ہن اسی پتہ کرنے آں انشاءاللہ، کوشش کرنے آں کہ ریٹ پتہ کرنے آں پیاز دا، تے پیاز دا پچھنے آں۔ السلام علیکم۔ ہاں جی بھائی۔ سر، کی حال؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے، کرم مالک دی ذات دا۔ ماشاءاللہ جی، ایتکی پیاز نے تاں بہہ جا بہہ جا نہیں کرا چھڈی۔ میں کہنا بڑی ودھیا کم ہو گیا۔ ہیں؟ بڑا ودھیا کم۔ اچھا سر جی، کی ریٹ پیاز دا ہے؟ پیاز جیہڑا فل ودھیا پیاز نا، اوہدا ریٹ جا رہیا 70 روپے کلو تے 80 روپے کلو۔ فل ودھیا۔ یعنی کہ جی اگر 70 ہووے تے اوہ تے 350 بندا ہے۔ 350۔ دکاناں والے اوہ 100 روپے کلو ویچدے نیں۔ 80 روپے ہووے تے اوہ 400 پیندا ہے۔ ہاں جی، لیکن زیادہ تر وڈا چل رہیا ودھیا پیاز دا 350 روپے۔ اچھا۔ ہلکا جیہڑا ہے اوہ 50 روپے کلو وی ہے، 250 روپے دھڑی وی ہے، 300 روپے دھڑی وی ہے۔ ویکھو جی، تسی سن لیا لالے ہوراں نے کس طریقے اوہ سانوں سمجھا رہے نیں، یعنی کہ اوہ تن چار کیٹاگریاں بناندے نیں ایہدے وچ۔ جدوں لاندے نیں نا تے تن چار کیٹاگریاں بناندے نیں، اوہناں دے وچ 250 والا وی ہوندا ہے، 300 والا وی ہوندا ہے، 350 والا وی ہوندا ہے، 400 والا وی ہوندا ہے۔ تے تہانوں اسی ایہہ بار بار ایہو ہی کہنے آں کہ کدھروں وی سودا لوو نا، اوہنوں پرکھو بئی ایہدے کول کیہڑا سودا ہے، ایہنے کیہو جیہا سودا رکھیا ہویا۔ اوہدا اک طریقہ کار ویکھو بئی اوہنے کتے چھپا کے تاں نہیں اچھی چیز رکھی ہوئی ہے۔ اوہنے ویکھ کے ریٹ پتہ کرو، ریٹ کرو، یا مثال ہے دو چار دکاناں پھرو۔ اک بندے کولوں چیز لینی جیہڑا نا اوہ مناسب نہیں بئی اکے کولوں لیندے رہو، تہانوں اوہ لٹدا رہوے، نہیں، انج نہیں۔ تن چار دکاناں پھرو، پھر کے آ کے فیر اوہدے نال گل کرو کہ ہاں جی، ایہہ بالکل ٹھیک مناسب ریٹ دے رہیا۔ پیاز دا انشاءاللہ ریٹ پچھیا، اگے آلوواں دا وی انشاءاللہ کوشش کراں گے کہ آلوواں دے ریٹ تے وی پچھن دی، کیونکہ اسی تے فی الحال اسی تہانوں پیاز دسیا کہ پیاز the rate 350 توں ہے۔ اج استاد نہیں ہویا ٹنٹو یار کولوں۔ 10 سال ہو گئے میرا منڈی چ کم کرن۔ اچھا۔ میں کسے دن بھڑے دے منہ چ نہیں سنیا کہ کمائی ہو گئی، ساری عمر روندے رہے نے۔ ایہہ گل تاں تیری واقعی حقیقت۔ گھاٹا ہی ہو گئی۔ بھاویں لکھاں دے حساب نال کما جان گے نا، ایہہ کہون گے اسی پورے کمائے نہیں ہے، اسی نقصان ہے، نقصان۔ نقصان دی گل کرن گے، نفعے دی گل نہیں کرن گے۔ دیکھو جی، ایہہ بچہ بالکل 100% گل کر رہیا۔ تے بھاویں جنے وی کما لون نا، ایہناں کہنا کہ یار ناشکرے ہن، ناشکرا نہیں ہونا چاہیدا۔ اللہ دی ذات اگے شکر ادا کرنا چاہیدا، رب دی ذات اگے شکر ادا کرنا چاہیدا۔ آلوواں the rate تہانوں میں اگے وی دسیا، 250، 250، 300، 250، 300 جیہڑا ریٹ ہے نا، اوہ انشاءاللہ چلدا پیا۔ اسی اگے وی پچھدے جانے آں ریٹ the, کیونکہ ساڈا کم ہے ہر بندے کولوں معلومات لینی۔ اگر ہر بندے کولوں اسی معلومات لواں گے، کسے کولوں اچھی گل وی لبھدی، بہت زیادہ اچھی گل لبھدی کہ جیہڑی اوہ بندے نوں لکھاں دا فائدہ وی پہنچا سکدی اور ککھاں دا فائدہ پہنچا سکدی۔ ہر بندے کولوں اسی گل کراں گے، ہر بندے کولوں اک گل جیہڑی نا اوہ چنگی نکلدی۔ تے انشاءاللہ۔ السلام علیکم سر۔ ہے ہی نہیں۔ مال وادھو نہیں آ گیا؟ مال ماشاءاللہ زیادہ آ رہا ہے۔ ایتکی سالو سال جائے گا کہ بس؟ نہیں، نہیں، ریٹ تھلے ہی رہے گا۔ تھلے ہی رہے گا، کیونکہ ایتکی لوکاں نے بڑا لایا ہویا۔ اچھا۔ ایہہ ہن سندھ دی فصل آ رہی اے، ایہدے نال رجحان دی فصل اے۔ ایہدے توں بعد دیسی، جیکب آباد، چار فصلاں دے وادھو مال۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ہن اچھا پیاز 350۔ 350؟ ہاں جی، 70 روپے۔ دیکھو جی، 350 روپیہ اچھا پیاز لالے ہوری دس رہے نیں۔ لیکن ویکھو نا، اجے بند پئی اے۔ اچھا، بوری کنے دی جا رہی اے؟ ایہہ وڈی بوری؟ ہاں، وڈی بوری۔ بوری جیہڑی اے نا، 110 کلو وزن، 115 کلو وزن اے نا جیہڑا، اوہ وک رہیا وے 7000، 8000۔ کتھے 17,000 تے 18,000 تے 15,000، 20,000۔ 20,000 تے، تے کنا فرق اے فیر، ہیں؟ اور سب ٹھیک، خوش، اللہ تعالیٰ ساریاں نوں خوش رکھے۔ دیکھو جی، ساڈا مقصد ایہو ہوندا اے کہ ہر بندے کولوں پچھیا جاوے۔ ویکھو نا، اک بندے نے دسیا 400، اک بندے نے دسیا 350، اک بندے نے دسیا 300۔ کنا فرق اے چیزاں دا؟ ہن ویکھو، چنگا آلو جیہڑا نا 250، بہترین آلو جیہڑا کھان دے حق دا آلو، اوہ کمی نہیں اے۔ جنا کو اج پیاز آیا ہویا نا، تسی جدھر نظر مارو گے نا، تہانوں پیاز ہی پیاز نظر آئے گا بالکل۔ جیہڑی عام گاجر اے نا، عام گاجر 120، 130، 120، 130، ایہہ وکدی پئی اے۔ جیہڑی چنگی گاجر اے، جیہنوں اسی کہندے آں خون دیاں بوتلاں، اوہ 150 نوں وکدی پئی اے اس ٹائم۔ اج ریٹ چڑھیا اے، یعنی کہ ہاں جی، لہسن دا ریٹ چڑھیا، اوہدے وی پتہ کرنے آں جا کے۔ اچھا، اچھا۔ تے سر جی، اج شملہ کی ریٹ اے؟ دسو شیخ صاحب۔ 300 بھائی۔ 300؟ میں تاں کہیا بندہ انج کہندا جا رہیا، بڑا ریٹ ودھ گیا، تاں واسطے کہہ رہیا۔ 300 روپے جی شملے the rate اے اج دا، ٹھیک اے نا؟ میں اگے کہہ رہیا بھئی دو چیزاں ہن، باقی ساریاں انہاں دیاں شاگرد ہن، گوبھی تے مٹر۔ جس دن ایہہ مہنگے ہو گئے نا، ہاں جی، ساریاں سبزیاں تیز ہو جان۔ ساریاں سبزیاں تیز ہو جان۔ ایہہ گوبھی تے مٹر جیہڑے، ساریاں سبزیاں۔ روزیاں توں پہلے پہلے فیر نا ایہناں جھاڑو پھیرنے نیں۔ ہاں جی، ہاں جی، تیز ہو جان۔ ایویں گل ہو گئی کہ نہیں؟ دیکھیں، کھولے دا دے۔ چیک کریں میرا سودا۔ ختم ہو گیا۔ لالا، کی ریٹ اے مٹراں دا؟ ہیں؟ 230 روپے دھڑی۔ لو جی، 230، 250 توں وی تھلے آ گیا۔ 230 روپے دھڑی۔ ٹھیک اے نا؟ تہانوں باہر دکاندار کہن گے، اوئے، اسی تاں اوتھے لٹے گئے، اسی اوتھے گئے آں تے اسی تاں اوتھے بڑے لٹیج گئے سی۔ بڑا مال مہنگا ملیا، اینا کو مہنگا ملیا کہ اگے گاہکاں نوں وی گلاں سنا سن دے، گاہکاں نوں وی انج ورغلاون گے کہ جیویں بھئی ایہناں نے بڑا ہی مہنگا لیاندا اے، بہت زیادہ ہی مہنگا لیاندا اے کہ ایہہ تاں لٹے گئے تے انج ہو گئے۔ نہیں، گلاں چ نہیں آنا، گلاں اگلے نوں سنانیاں نیں، سنا کے سودا لو۔